ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكل المؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ أَوْ آبَائِهِنَّ أَوْ آبَاءِ بُعُولَتِهِنَّ أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے. انہاں بچیاں نو علیحدہ کر دیو، تہاڈے کول بیٹھے ہو تسی سارے سیانے بیانے، بچیاں نو علیحدہ کر دیا کرو، جمعے چ اجازت ہے، جڑا شور کر رہا ہوئے انہوں وکھرا وکھرا کر دیا کرو. اللہ رحیم و کریم دا اے بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے.
درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت دی پاک کلام دا 18واں سپارہ اور سورت دا نام سورہ نور ہے۔ اس سورت دی میں 31 نمبر آیت تواڈے پیش خدمت کیتی ہے۔ اللہ کو دعا کرو اللہ آج اس جمعے دے اندر جو کچھ میں بیان کراں اور تسی سماعت فرماؤ، اللہ میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق نصیب فرما دے۔ ماشاءاللہ ملک رفیق صاحب تندرستی اللہ نے عطا فرمائی ہے، دعا کروائی گئی سی، بڑی ہی منو دلی خوشی ہوئی ہے۔ اللہ ملک رفیق صاحب نو صحت والی زندگی عطا فرمائے۔ جدو ہسپتال گئے سن میں پیچھے سیول ہسپتال گیا، انہاں نہیں سی پتا، الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ہے، اللہ نے صحت والی زندگی عطا فرمائی ہے اور جمعہ پڑھنے واسطے آئے نے۔ اللہ سبنا بزرگاں دا اس نے انہاں کرسیاں دے بیٹھنا جمعہ سننا، جڑے ساتھی تھلے بیٹھے نے اللہ توڑے سبنا دا یہ جمعہ پڑھنا اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ اس آیت دے اندر اللہ رب العزت نے ساری کائنات دے ایمان والے مومن مرد اور مومن عورتاں اللہ نے اینا واسطے ایک بڑا وڈا درس دیتا ہے، ایک بہت بڑی بات سمجھائیے۔ دن با دن قیامت دے نزدیک دنیا دے حالات بہت زیادہ خراب ہو رہے ہیں، برائی جڑی ہے دن با دن عروج تک پہنچ دی جا رہی ہے۔ کتے اسلامی پردے دے متعلق بحث و مباحثہ اور اس اسلامی شاعر نو بدنام کرن واسطے کوئی نہ کوئی نیا فتنہ ہر سال کھڑا کیتا جاندا ہے۔ کتے اسلامی لباس دے متعلق جناب نیا فتنہ کھڑا کیتا جاندا ہے، کتے صحابانو گالی کڈی جاندی ہے، کتے قرآن دی توہین کیتی جاندی ہے، کتے مصطفیٰ دیاں حدیثاں دے مذاق اڑائے جاندے نے۔ دن با دن اے فتنے رونما ہو رہے نے۔ اللہ کو دعا کرو اللہ منو تو انو اینا فتنیاں اور اینا آزمائشاں تو اللہ محفوظ فرما کے اللہ دین دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما دے۔ پہلے 23 مارچ نو ریلیاں کڈیاں جاندیاں سی، عورت مارچ بڑا جناب پروٹوکول دیتا جاندہ، ہونتے جناب اس تو بھی اگے 8 مارچ نو عورتاں نکل دیاں نے ننگے لباس، کوئی پتہ ہی نہیں، ڈبٹا سرتے نہیں، بھائی بھی نال نے، باپ بھی نال ہے، ماما بھی نال نے، خود تیار کر کے اپنیاں بچیاں نو جناب سریعام ننگے سر ننگے بدن کھڑا کر کے اونا کو نعرے لگوائے جاندے نے، عورت نو آزادی ملنی چاہی دی ہے، عورت نو آزادی ملنی چاہی دی ہے۔ اللہ والیے تینو آزادی کیڑی چاہی دی ہے؟ جدو میرا محبوب اس کائنات دی اندر نہیں سی آیا، او عورتاں جڑا آج نعرہ لا لیاں نے میرا جسم میری مرضی، ادو بھی عورتاں کہندیاں سن ساڈا جسم ساڈی مرضی ہے، انہاں نال سلوک کیتا جاندا سی، جدا خامد فوت ہو جاندا کسے نو زندہ درگور کر دیتا جاندا اور کئیاں نو کمرے چ بند کر دیندے۔ اے تے ادو حالات سن، ادو اے عورت دی حالت سی جدو انہوں کوئی پوچھن والا نہیں، او دا کوئی خامد نہیں، او دا کوئی چج دا بیٹا نہیں، او دا کوئی بھائی حفاظت کرنے والا نہیں۔ مصطفیٰ دے ان تو پہلے اے حالات اینا
عورتوں نال کیتے جاندے جدوں محبوب اس کائنات دے اندر آئے اللہ دے نبی نے انہاں عورتوں نو حق دلوایا کتے ماں بن کے بہ گئی ہے کتے بیوی بن کے بہ گئی ہے کتے نانی بن کے بیٹھی ہے اللہ اللہ کتے اللہ دے نبی نے بشارتاں سنائیاں نے لوگو اپنی ماں دی خدمت کرو اللہ تانوں جنت عطا فرمائے گا اپنی بیویاں دی خدمت کرو اللہ تانوں جنت عطا فرمائے گا اور بیویوں ماں بہنوں تسی اپنے بیٹیاں دی خدمت کرو تسی اپنے شوہراں دی خدمت کرو اللہ تانوں بھی جنت عطا فرمائے گا اے تے حق محبوب نے تانوں آ کے عطا کیتے نے تے دتے نے تے تہاڈی عزت بلند ہوئی ہے اج بھی تسی چاہندیاں جے سانو حق نہیں ملدے نہ میریاں ماواں بہناں انج دے الفاظ نہ بولیا کر رب دا قرآن بول بول کے اعلان کر رہا ہے کہ جیڑیاں عورتاں ناپاک نے انہاں واسطے ناپاک مرد پیدا کر دیتے گئے نے اور جیڑے لوگ برائی نو پسند کر دینے اللہ ذوالجلال دنیا تے انہوں ذلیل و خار کر دیندا ہے اللہ اللہ ایس دفعہ تے ان جی حد نکل گئی ہے انہاں نعرے لگائے انہاں کہا جی عمران سن لوے اسی آزادی لینی ہے تیرا پیو بھی دے گا سانو آزادی مل جائے گی حتیٰ کہ انہاں کہا ادھر رب بھی سن لوے اسی آزادی لینی ہے رسول بھی سن لوے اسی آزادی لینی ہے انا للہ و انا الیہ راجعون میرے بھائی اے سکول تینوں کمائیاں واسے نہیں انہاں دیتے اے کالج تے یونیورسٹیاں اے تینوں انہاں نے کمائیاں واسے نہیں دیتے انہاں کالجاں یونیورسٹیاں سکولانوں اے برائی پھیلان واسطے بنایا گیا ہے اللہ اللہ تسی آندے سو سکول پڑھاں گے سانو نوکری گورنمنٹ دی مل جائے گی نہیں نہیں تہاڈی اکھاں دے اوتے انہاں کفر دا اندھیرا پا کے تے تہاڈے بچیاں نو کفر دی طرف لا دیتا ہے دعا کرو اللہ انہاں میریاں ماواں بہناں نو اللہ انہاں جواناں نو اللہ دین دی سمجھ عطا فرما دے مینوں ایک سوال دا جواب دیو سیدنا فاروق اعظم 22 لاکھ مربع میل دے مالک سن سنیا ہے نا تساں 22 لاکھ مربع میل دا مالک میرا کلا فاروق سی دسو میرے فاروق کول کیڑے سکول دی ڈگری سی تے کیڑے کالج وچوں پڑھ کے آیا سی حضرت ابو بکر صدیق نے خلافت کیتی ہے کیڑی کوئی نہ ڈگری حاصل کیتی ہے دنیا دی امام بخاری آئے نے چلو تے صحابہ سن پیچھے تھلے آکے ویکھ لے ہاں عمر بن عبدالعزیز سن رب دے ولی سن امام بخاری امام مسلم امام ترمذی رحمت اللہ علیہ سارے امام آئے نے امام احمد بن حنبل آئے نے امام مالک آئے نے امام شافعی آئے نے امام ابو حنیفہ آئے نے کیڑیاں سکول دیاں ڈگریاں سن جڑیاں انہاں لائیاں تے اج دنیا تے نام نے انہاں کول ایک ہی ڈگری سی یا رب دے قرآن والی سی یا مدینے والے مصطفیٰ دے فرمان والی سی دعا کرو اللہ اے ڈگریاں تینوں مینوں بھی حاصل کرن دی توفیق عطا فرمائے آئیے رب دا قرآن اعلان کر رہا ہے میری ماواں بہناں بھی سن لین اج دے خطبہ جمعہ دے اندر عورت اسلام دے اندر حیثیت کی ہے مقام کی ہے میں انشاءاللہ بیان کراں گا آؤ جنہ تو پردہ رب دے قرآن نے آکھیا کرنا پینا ہے تے جنہ تو نہیں پردہ کیتا تے رب نے تینوں آپ ہی آزادی دے دیتی ہے رب دے قرآن دے اندر موجود ہے اجے بھی تو آزادی منگے تے پھر رب تو قرآن تو تے مصطفیٰ دے فرمان تو ود کے دنیا دا کوئی قانون کالج تے یونیورسٹی تینوں آزادی نہیں دے سکدا جیڑی آزادی رب دے قرآن نے تینوں دے چھڑی ہے آؤ اللہ دا قرآن سماعت فرما لو اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان سارے انو اعلان فرما دے ہو اللہ فرمان دینے وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْزُزْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن
بعولتهن او اخوانهن او بني اخوانهن او بني اخواتهن او نسائهن او ما ملكت ايمانهن او التابعين غير اولي الاربة من الرجال او الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون۔ ایدہ ترجمہ گھر دے اندر جا کے پڑھے آجے۔ کدی سورہ نور دیاں تلاوتاں بھی کر لیا کرو، اپنیاں بیٹیاں نو اپنے ہاتھ دے جناب سکولہ جب بھیج کے تے انہوں نے اے نعرے مروان واسے اینا 2 نمبر پروفیسراں کولو جڑے 1.5 لاکھ تنخواہ لیندے نے تے تواڈے بچیاں دی اے تربیت کردے نے۔ کدی سورہ نور دے انہوں ترجمہ بھی پڑھ کے سنایا کر۔ میریاں ماواں بہناں گھر چ بیٹھ کے سورہ نور دی کدی تلاوت بھی کرن، ترجمے نال انہی تلاوت کر کے ذرا سمجھیا کرن کہ رب سانو کی کہہ رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا اینا ماوانو کہہ دیو، اینا مومن عورتانو کہہ دیو جیڑیاں بیبیاں کہندیاں نے میرا جسم میری مرضی ہے، میرا جسم میری مرضی ہے، میں جی میں چاہواں اپنے گھر چو چلی جاواں، میں جی میں چاہواں اپنی مرضی دینا راتاں میں گزاراں، میں جی میں چاہواں کسی نہ تعلق قائم کر لواں۔ ہائے ہائے کنج دا تیرا ذہن بنا دیتا گیا ہے۔ رب دا قرآن بول بول کے تیری تربیت پہ کردہ ہے۔ اللہ فرماندے نے محبوبہ انہا سارے انہوں کہہ دیو، سورہ نور 31 نمبر آیت ہے۔ اللہ فرماندے نے مومنہ عورتاں یغضضن من ابصارہن، اپنیاں نظرانوں جدو چلنا ہے جو کہا کے چلنے، اپنیاں نظران غیر محرم بندے دیاں نظران دے نال نہیں ملانیاں۔ ایتھوں تک رب تیری حفاظت پہ کردہ ہے، رب ایتھوں تک تینوں مقام پہ دیندہ ہے۔ تو اپنی نظر کسے غیر بندے دی نظر دے سامنے آنکھ چک کے نہیں ملانی۔ آج میری ماں دکان دے اندر جان دی ہے، غیر محرم بندے نال ہس ہس کے گلاں پہ کر دی ہے، اکھاں دے وچ اکھاں پا کے گلاں پہ کر دی ہے۔ اللہ اللہ رب دا قرآن کہہ رہا ہے میرے او ویرو بزرگو تسی بھی سن لے آجے، اپنیاں بچیاں دیتے اپنی بیوی دی بھی تربیت کرنی ہے، اپنی پین دی بھی تربیت کرنی ہے، اپنی ماں دی بھی تربیت کرنی ہے، اپنی انوہاں دی بھی تربیت کرنی ہے، اپنی بیٹیاں دی بھی تربیت کرنی ہے۔ اللہ فرماندے نے مومنہ عورتاں جدو بازار دے اندر چلن، جدو کسے غیر محرم بندے نال گل کرن، یغضضن من ابصارہن، اپنی نظرانوں تھلے کر کے گل کرنی ہے، آنکھ چوک کے کسے غیر محرم بندے وال نہیں ویکھنا۔ اللہ فرماندے نے وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، تے اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ اللہ اللہ آج دے جوان لو جی آج بچے چھوٹے چھوٹے 5 سال دے 8 سال دے بچے آج سکول دے اندر پڑھ دینے، اونا دے استاد جڑے ٹیچرہ پڑھان واسے ہوندیاں نے انج دے لباس پہن کے ہوندیاں نے، آج 8 سال دے بچیاں دے بھی ذہن خراب ہو چکے نے۔ رب دا قرآن کی اعلان کر رہے ہیں وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، میریاں ماما پہن اے جڑا اپنے شرمگاہ دی حفاظت بھی کرن۔ اللہ فرماندے نے وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، اپنی تسا زینت نو ظاہر نہیں کرنا، خوشبو لا کے بازار دے اندر نہیں جانا، اپنی زینت بڑھانی ہے کسے غیر محرم بندے واسطے نہیں، تیاری کرنی ہے صرف اپنے خامد واسطے تیاری کرنی ہے، اپنی زینت نو تسی ظاہر کوئی نہیں کرنا الا ما ظہر منہا۔ اللہ فرماندے نے وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ۔ آج دیاں میریاں ماواں بہناں یہ ترجمہ سنیا جے رب کی کہہ رہے آئے وَلْيَضْرِبْنَ عَلَى جُيُوبِهِنَّ،
اپنے دوپٹے تسی اپنی چھاتیاں اتے رکھنے نے تواڈی چھاتی دی بھی ظاہر جڑی ہے کسے بندے دے نظر نہ پہ جائے وَلِيَضْرِبْنَ عَلَى جُيُوبِهِنَّ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ اپنی چھاتیاں نو بھی چھپا کے تسی رکھنا ہے ایتھے بھی دوپٹے پانے نے اج دیاں بیبیاں جوان لڑکیاں دوپٹے لیندیاں نے اپنے گلے اندر لمکا لیندیاں نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اور قرآن تیری اینی حفاظت پیا کردا ہے اور اللہ تیری اینیاں حفاظتاں پیا کردا ہے اجے تو آنی ہے میرا جسم ہووے میری مرضی چل دی ہووے اللہ اللہ نہیں ہو سمجھی اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اپنی زینت نو تسی ظاہر نہیں کرنا إِلَّا لِبُعُولَتِهِنَّ مگر اپنے خامدان دے واسطے تساں زینت بن سور کے آنا ہے تسی خوشبو لا کے آنی ہے تیار ہو کے آنا ہے او آبائہن اپنے ماں باپ دے سامنے آنا ہے او آبائی بولتہن اپنے سسر دے سامنے تسی ٹور پھر سکدیاں جے او ابنائہن اپنے بیٹیاں دے سامنے آ جا سکدیاں جے اینا تو تسی پردہ نہیں کر سکدیاں او ابنائی بولتہن اپنے خامد جڑے پرانے اونا دے بیٹیاں تو تسی پردہ نہیں کرنا او اخوانہن اپنیاں بہناں دے پتر جڑے نے اونا تو بھی تساں پردہ کوئی نہیں کرنا او بنی اخوانہن او بنی اخواتہن او نسائہن یا او بیبیاں جڑے تواڈے گھر دے اندر آن جانے انہاں بیبیاں تو پردہ نہیں کرنا او ما ملکت ایمانہن یا او تواڈے غلام جڑے تواڈے متحد نے اونا دے گو بھی پردہ کوئی نہیں کرنا انتے غلام کوئی نہیں انتے نوکر چاکر رکھے نے ہر بندہ ہی مسلمان اسلامی ریاست دے اندر رہندا ہے اللہ اللہ او بزرگ بندہ جڑا وڈیرا ہو گیا ہے جیدے کو لینی طاقت کوئی نہیں چل پھر بھی نہیں صحیح طرح سکدا او دے تو بھی اور پردہ کوئی نہیں کر سکدی اللہ اللہ اگے اللہ فرماندے نے اوی تابعین غیر اولی الاربت من الرجال اوی الطفل الذین لم یظہروا علی عورات النساء اللہ دا قرآن اعلان کر رہا ہے میریاں ماں پہنہ نو سمجھا رہا ہے اور چھوٹے چھوٹے بچے جڑے بالغ نہیں ہوئے اونا تو ہی تسی پردہ نہیں کر سکدیاں اپنے چہرے تو ہی ظاہر کر سکدیاں جے اللہ اللہ لیکن آج گلتا ہے جم دے بچیاں نو بھی پتہ ہے برائی کنو کہندے نے ٹچ موبائل کے سرا چلانا ہے جدو انجدہ ماحول پیدا ہو جائے تے جڑی عورت جوان لڑکی ہے اپنے جسم دی حفاظت کرے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماندے نے جڑی عورت چار کم کر دیئے اذا صلت خمسہا و اذا طاعت بالہا و سامت فرجہا و حافظت فرجہا و سامت شہرہا اللہ دے نبی فرماندے نے جیڑی بی بی اے چار کم کر لوے اللہ اس بی بی نو جنت دا داخلہ تا فرما دے وے گا سب تو پہلا آ فرماندے نے اذا صلت خمسہا 5 وقت دی نماز او بی بی پڑھے اور اپنے خامن دی فرما برداری کرے نمبر 3 اپنی شرمگاہ دی حفاظت کرے اور میرے آقا فرماندے نے میں رمضان دے روزے ہوندے نے رمضان دے روزے رکھے 4 کم اے بی بی کر لوے میں محمد انہوں جنت دی گارنٹی دینا وا اللہ اللہ عورت مارچ میرا جسم میری مرضی تیرا جسم کتھوں ہے جڑا کہندیاں نے میرا جسم میری مرضی انہوں نے نا ہی مٹ گئے نے قبر دے اندر نے جسم مٹی کھا گیا اللہ اللہ گوشت تے ہڈیاں تے گوشت دا نام و نشان کوئی نہیں کیڑے چل گئے نے قبر دے اندر اجے بھی تو ہے میرا جسم میری مرضی اللہ اللہ اوہ ہو جے پاگل او جڑے نوجوان لڑکے نے وہ بھی انہوں دے پیچھے لگے پھر دینے اے آزادی مانگ دے ہو اور یورپ دے اندر عورت مارچ انہوں نے جدو منایا انہوں نے دکھایا وہ بچاریاں ترس دیاں نے کہ ایتھے کوئی انجدہ قانون ہوئے کہ اسی ویکھیے ساڑھا کوئی خامد ہوئے
سانو پتا ہوئے میرا بھرا ہے، انہوں نے بھرا دا نہیں پتا، پیو دا نہیں پتا، ماں دا نہیں پتا ساڈے اصل ماں پیو کیڑے نے۔ انج دے حالات نے جدو او اے آزادی مناندیاں نے، عورت ڈے منایا جاندہ تے پردے تقسیم کیتے جاندے نے، تے ساڈے مسلمان اسرائیل دے اندر انہاں دا بہت بڑا مولوی یہودیاں دا 2 سال پہلے او جناب اس طرح اپنے کلیسے دے اندر درس دے رہا ہے، ایک نوجوان کھڑا ہے، انہیں آکھیا بیسٹ آف اسلامی کنٹری پاکستان، سب تو بیسٹ اسلامی کنٹری ملک پاکستان دا ہے۔ انہیں ہے کیڑا پاکستان؟ انہیں کہا میں آپ ویکھیا میں گیا ہاں مسجد دے اندر، میں نماز پڑھنے واسطے گیا، میں اجے داخل ہونے لگا، میں دیکھیا سامنے مسجد دے گھر سی اور جناب انہاں دی شادی ہو رہی، ٹول واج رہے نے، ٹماکے خسرے کنجریاں پیسے لٹائے جا رہے نے، اور مسلمان ادھر نماز ہو رہی ادھر ٹول ٹماکے واج رہے نے۔ انہیں کیڑے مسلمانوں دی گل کر دے ہو؟ اے حالات تواڈے میرے ہو گئے نے۔ ہن تساں سوشل میڈیا دیکھیا ہونا ہے، سکھ انڈیا دے اندروں دیکھن واسطے آیا اسلام آباد ڈی چوک جے کہ میں ویکھاں تے سی کیڑا حقوق مانگدیاں نے بیبیاں۔ آدھا جدو میں آیا میرے تے اپنے ہوش اٹھ گئے نے، سکھ بھی ہے جناب انہاں دی جڑیاں عورتاں نے نا وہ اے جدے کام نہیں کردیاں، کدی دھرنا دی تا ہندوؤں دی عورتاں نے کدی یہ کام نہیں کیتا، عیسائیاں دی عورتاں نے کدی کام نہیں کیتا، آ جا کے کام کردیاں نے تے مسلمان عورتاں کردیاں نے، وہ بھی صرف پاکستان دے اندر۔ انا للہ و انا الیہ راجعون۔ نشہرہ روڈ والے کوئی تو انہوں سمجھ نہیں آؤندی، 40 سال عبدالرزاق یزدانی نے جمعے پڑھائے، سارا تو انہوں سمجھان دے رہا کوئی سمجھ نہیں، قاری اسلم صاحب آئے سمجھایا کوئی فرق نہیں، اسی تے ہون پیدا ہو کے تو اڈے سامنے آئے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ دعا کر اللہ اس معاشرے نو اسلام دی سمجھ عطا فرما دے۔ ہون تے غیر مسلم بھی گلاں کرن لگ پے لے آ مسلمان نے جنہوں نے اسی یار ویکھ کے اسی مسلمان ہونا سی، یہ سانو ویکھ کے ادھر کھے کھان واسطے ہوندے پینے بھی سانو آزادی دیو، جی میں او جناب آوارہ کتیاں دی طرح خنزیراں دی طرح جنگل جڑے آوارہ درندے نے جی میں اونج دی زندگی او بسر کر دے ہیں سانو بھی اجازت دیو، اسی بھی اس طرح دی زندگی بسر کرنی ہے۔ رب دا قرآن کہہ رہے ہیں زندگی او بسر کرو جڑی انبیاء نے کیتی ہے، زندگی او بسر کرو جڑی ولیاں نے کیتی ہے، زندگی او بسر کرو جڑی شہداء نے کیتی ہے۔ انہاں دیاں زندگیاں میں ویکھ کے انہاں دے نامے جنت دے ٹکٹ لا چھڑے نے، تے جڑے میرا جسم میری مرضی کر دے نے انہاں دا تعلق فرعون دے نال ہے، نمرود دے نال ہے، حمان دے نال ہے۔ اللہ اللہ عاد سمود جتنے بھی ایک قوماں آئیاں انہاں دے نال انہاں دا تعلق ہے، وہ بھی ایک گلا کر دے سن، اج انہاں دا نام کوئی نہیں، لیکن جنہاں نے زندگی انبیاء دی طرح گزاری اج بھی رب دا قرآن انہاں دی شان بیان کر رہے ہیں۔ اللہ اللہ۔ تو میرے محبوب نے فرمایا رب دا قرآن آخری آیت سمجھو، پھر میں اگے اپنی بات نو ذرا چلاواں۔ آؤ ذرا اے ہوئی سپارہ 18واں سورہ نور ہے تے اللہ دا قرآن کہہ رہا 19 نمبر آیت ہے، اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرماندے نے وہ لوگ یحبون پسند کر دینے ان تشیع الفاحشۃ برائی عروج تک پہنچ جائے، جڑے برائی نو پسند کر دینے برائی عام ہو جائے، برائی دا ساتھ دین والے لوگ فی الذین آمنوا تے کئی ایسے نے جڑے ظاہر کلمہ پڑھ دینے، ظاہر اللہ تے او دے رسول دا نام لیں دینے، لیکن وہ پسند کر دینے کہ اے برائی عام ہو جائے، برائی دی اجازت مل جائے، اے انہاں ملا ملانیاں تو سانو چھٹکارا مل جائے۔ پتہ چلے اے جڑے جناب اسلامی مراکز نے اے جب تک قائم نے مسلمانہ تینوں جناب پتہ اسلام دا دس دے رہندے نے، اگر مدرسے تے مسجداں دنیا دے اندر قائم نہ ہوندیاں تے تیری بھی حالت ہوئی ہونی سی جڑی محبوب دے آن تو پہلا ہوندی رہی۔ انسانیت تے کسے
کسے نو پتہ ہی کوئی نہیں سی جنوں چاندے دفن کر دیندے جنوں چاندے جدنا مرضی زنا کر لیندے جدنا چاندے جناب جویں مرضی زندگی بسر کر دے اپنے اپنے قانون تے اپنی عدالتاں سن ہر کوئی اپنی اپنی مرضی دی زندگی بسر کر رہا سی ایک دوسرے دا خیال ہی کوئی نہیں جدے کول ڈنڈا ہوندا سی او دی عزت کیتی جاندی سی غریب تے ماڑا تے یتیم بچہ او دی تے پرورش کرن والا کوئی نہیں سی ہوندا بیوہ عورتاں دا خیال کرن والا کوئی نہیں سی ہوندا جدوں کوئی بیٹی پیدا ہوندی سی او دی کوئی پرورش کرن والا نہیں سی ہوندا در در دے تکے کھا کھا کے پروان چڑھ دی سی اللہ اللہ اے حالت محبوب دے ان تو پہلے وے تے رب دا قرآن اعلان کر رہے ہیں او لوگ جڑے جہلیت والیاں چیزاں جہلیت والیاں برائیاں پسند کر دینے فی الذین آمنوا لہم عذاب علیم ان واسے دردناک عذاب ہے فی دنیا والآخرہ دنیا تے بھی لعنت نہ تے پیندی رہنی ہے آخرت اندر بھی لعنت پیندی رہے گی اور پریشان نہ ہویا کرو اللہ تعالیٰ توانو دس رہنے الخبیثات للخبیثین والطیبات والطیبین جڑیاں نپاک عورتاں نے او نواسے نپاک مرد پیدا کیتے گئے انہیں جڑیاں ڈیچوک اسلام آباد دے اندر او جناب نام نہاد عورتاں جڑیاں یورپ دے چو پیسے لے کے مسلمانہ دے ذہن نو خراب کر دیاں نے انہاں ساریاں دا تعلق اسلام دے نال کوئی نہیں اے نپاک عورتاں نے اے نواسے نپاک مرد پیدا کیتے گئے انہیں تے جڑیاں نیک نے پکیزاں نے پردے والیاں مدرسے اندر پڑھنے والیاں بیٹیاں گھراں دے اندر اسلام دے مطابق زندگی بسر کرنے والیاں میریاں ماواں پینا اللہ نے انہاں واسطے نیک خامل پیدا کر دیتے نے اللہ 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 فرماندے نے انہاں واسطے دنیا تے بھی لعنت ہے تے آخرت دے اندر بھی لعنت ہے اگے اللہ فرماندے نے واللہ یعلم وانتم لا تعلمون اے نہیں جان دے محبوب نے اتھو تک فرمایا اللہ دے نبی نے فرمایا لا تنظرو الی الرجل علی عورت النساء فرمایا کہ ایک بندہ دوسرے بندے دی شرمگاہ نہیں دے سکتا کوئی عورت کوئی مرد او دی ایک دوسرے دی شرمگاہ نہیں دے سکتے محبوب نے تے اتھو تک درس دیتا ہے اللہ اللہ آزادی مانگ دے ہو اپنی مرضی دی زندگی بسر کر دے ہو اگر سانو قرآن تعلیم نہ دے وے سانو کی پتہ چلنا سی ماں دی تمیز کی ہے پہن دے نال کس طرح زندگی بسر کرنی ہے کیویں او دی تربیت کرنی ہے اللہ اللہ اپنی خالہ دا کیویں خیال کرنا ہے اگلے دن جناب 2 مہینے ہوئے نے ایک بے ایمان بھانج نے اپنی خالہ نال شادی کر لئی انا للہ تے او جڑا تھانے دا ایسا جو آندا یہ تا معمولی جے کیس نے تے ہوندے ہی رہندے نے پھر جواب علامہ ابتسام نے دیتا اللہ انہاں دی عمر اندر برکتاں عطا فرما دے انہاں نو کی پتہ اسلام دا تے انہاں علماء نو پتہ ہے جنہاں جواب دیتا کہ حرام ہے اے ماں دی منسبت ہوندی ہے اے ہوئی حالات اس تو برے حالات نے لوگ دستے نے پھر بھی سمجھ نہیں آندی آؤ تانوں میں دساں اسی تے معمولی جی گل کر چھڑنے ہیں نا اسی آنے ہیں لو جی کوئی گل نہیں ساڈا ہمسایا ہے لو جی کوئی گل نہیں ساڈا کاریگر ہے نہیں آ تینوں میں دساں او ایسا جناب محبوب نے تینوں میں درس دیتا ہے محبوب تشریف فرمان ہے تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا دے کر دے اندر ایک مدینہ طیبہ دے اندر ایک ایسا بندہ ہوندا جنوں مخنث کہندے نے ساڈی پنجابی زبان چ خسرا کہندے نے اللہ اللہ تے محبوب دے گھر دے اندر ہوندا منگ کے آٹا اوٹا لے جاندا سارے مومناں دے گھر دے اندر جاندا سی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دفعہ تشریف فرما نے اللہ دے نبی نے اپنے کان لا لے نے اے گلاں باتاں پیا کردا توحید گا جو والیا سن لے اج تے تو اپنے گھر دے اندر خسرے لے کے اونا تیرے گھر
دے اندر بچہ پیدا ہووے تو تے جناب خسرے نو نچانا ہے نا ویکھ لے محبوب کی کہن لگے ہی آقا نے اپنے کان لائے نے آقا دی گل پہ سن دے نے اے اپنی زبان چو کہہ رہے آئے آندہ ایک بی بی ہے جدو آندی ہے اینو 4 وٹ جسم دے پہ جاندے نے جدو واپس جاندی ہے اینو 8 وٹ جسم دے پہ جاندے نے اللہ دے نبی نے اپنے کناں سن لیا محبوب فرماندے نے میرے صحابیو اے مخنث نو میرے کو لے آندا جائے اللہ دے سامنے نبی دے سامنے آ جاندا ہے محبوب فرماندے نے اوے میں تے تینوں اجازت صرف منگن دی دیتی ہے تو مانگ کے اپنا گزارا کر لویں لیکن تو دے گلاں ہی ہور کرن لگ پے آئے میں محمد تینوں کہہ رہا ہوں میرے صحابیو تکے مار کے مدینیوں کٹ دیو آج تو بعد جب تک میں محمد زندہ ہوں اے مخنث مدینے اندر داخل ہونا ہی نہیں چاہیے دا تے تیرے گھر دے اندر اے جی نال دا ہمسایا ہے ساڈا بڑا ہی تیرا منہ پیار ہے بڑا تیرا منہ پیار ہے تینوں کی پتہ منہ پیار ہے وے کہ نہیں اللہ اللہ انی کھلی اجازت دیتی ہے تو فیکٹریاں بنائیاں نے کاری صاحب انجنے مسئلے بیان نہ کریا کرو سانو بڑا بڑ جڑے خود برائی کرنے والے انہاں نو انہاں مسئلیاں تے بڑا ہی غصہ ہوندا ہے لیکن جڑے اس طرح دے برائی والے کام نہیں کر دے سن کے عمل کرن دی کوشش کر دے نے دعا کر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے محبوب دیاں گلاں سن کے تینوں کوڑیاں لگ دیاں نے پاکستان دے خلاف انڈیا فلم بنائے تینوں تکلیف نہیں ہوندی انڈیا دے ڈرامے گانے سنے تینوں تکلیف نہیں ہوندی رب دا قرآن بیان کی تینوں تکلیف ہوندی ہے محبوب نے فرمایا اس خسرے نو مدینے دے اندروں کٹ دیو آج تو بعد میں جب تک محمد زندہ ہوں ایک خسرہ مدینے جو داخل ہی نہیں ہونا چاہیے دا تو اپنی بیٹیاں نو تیار کر کے چوک دے اندر کڑا کرنا ہے میرا جسم میری مرضی میرا جسم میری مرضی تیرا جسم کتھوں ہے جدو تو پیدا ہی نہیں ہویا سا اللہ نے آکھیا ایک پانی دے چھوٹے جا نطفے تو تیرا میں ایڈا جسم بنایا تو ورنہ میرا جسم میری مرضی اپنی بیٹیاں نو یہ تعلیم دین دے ہو دعا کرو اللہ دین دی سمجھ عطا فرما دے محبوب فرمان دے نے جب تک میں محمد زندہ ہوں ایک خسرہ اے مخنث مدینے اندر داخل نہیں ہونا چاہیے دا سیدنا فاروق اعظم سیدنا ابوبکر صدیق کہہ دے رضی اللہ تعالیٰ نو فرمان دے نے جب تک ساڑی حکومت سی اسی اس کو جناب مخنث نو مدینے اندر داخل ہوندے کدی ویکھی آئی کوئی نہیں اللہ اللہ جڑیاں بیبیاں نو کر دے اندر بہن دی اجازت سی جنہ دی عزت تریفہ سی جو بیبیاں لو خرار ہوندیاں پیندیاں نے کدی جناب پلانی عدالت دے اندر جا کے اپنی آزادی مانگ دیاں نے کدی کسے وزیر دے پیراں دے پیندیاں نے سانو آزادی مل جائے نہیں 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 جڑا رب دے قرآن نے تینوں آزادیاں دیتیاں نے جڑا رب دے قرآن نے تینوں مقام دیتا ہے انہوں چھڑ کے تینا دنیا والیاں دے پیراں دے پینی پھرنی ہے اللہ اللہ شاعران دے جس اندر وڑ کے بہنا سی اس شرم حیاء اتارے نے جس اندر وڑ کے بہنا سی اس شرم حیاء اتارے نے کئی پاپ جامے ٹر دیاں نے کئی پائے ہوئے گرارے نے ہتھاں وچ بٹوے بیگ پھڑ کے کئی سرخیاں نال ہونٹ سوارے نے موڈیاں نال موڈا مار دیاں اکھاں دے نال اشارے نے کئی دو گتا بنوائیاں نے کئی فیشنی بال کٹوا رہیاں نے مینوں کہندے نے چپ کر بولی نا قوم ترقی تے جا رہی ہے بڑی ترقی ہو رہی ہے محبوب فرماندے نے آج تو بعد مخنث مدینے اندر داخل نہیں ہونا چاہیے دا آج بھی نہیں ہو سمجھیا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا علیہ السلام کو لے کے بی بی آئی انہیں پردہ نہ کیتا ہوندا سی تے برکہ تھلے زمین تے کسیڑ دا سی اللہ دے نبی نو آکے آندی محبوبہ اجازت دے دیو آج را برکہ تھلے لمک دا ہے انہوں میں کاٹنا لواں اپنے پیران دے برابر کرنا ٹھڈا ہوندہ میں ڈگ پہنی ہے گندگی لگ جاندی ہے آقا فرماندے نے جے اگر تیرا برکہ کسے گندی جگہ تو گزر دیاں ہویا لگ جاندہ ہے نا اگے صاف مٹی ہوندی ہے اللہ تعالیٰ اس گندگی نو صاف مٹی ہوئی جانو پاک کر دیندے نے لیکن تیرا پردہ اسلامی ہے میں محمد تینوں اے برکہ کٹن دی اجازت دیندہ ہی نہیں اللہ اللہ تینوں اجازت نہیں
تے ساڈا اسلامی برقع کوئی نہیں جے چادر چودرا آ جڑے برقے کالے رنگ دے اسلامی نہیں جے تے فیشن دے طور تے تانوں نہ دے چھڑے لو جی چلو آندے نے پردہ کرنا چاہیے تو او پردہ ہی انہاں اس طریقے دا اگر وہ ساڈے استاد آندے نے اے جڑا کالے رنگ دا برقع کسے بکری نو پوا دیو نا تے منڈے دے مگر بھی لگ پین گے ہورے پتہ نہیں کڈی سونی جا رہی اللہ اللہ اے انج دا برقع اے اسلامی نہیں اسلامی برقع تسی ویکھنا ہے پٹھاناں دیاں بیبیاں دیکھیا کرو ٹوپی برقے انہاں پائے ہوندے نے گرمیاں دے وچ وی او جے اسلامی برقع سارا جسم ٹکیا صرف ایتھے جناب چہرے تے انہاں مارے مارے سوراخ کیتے نے باہروں چیز نظر آوندی ہے اے اسلامی برقع جڑا سعودی عرب دے اندر جدو آج تو 1400 سال پہلے محبوب نے پردے دی اجازت دیتی سی او اے پردہ مسلمان عورتاں نے صحابیات نے پہن کے دکھایا سی اللہ اللہ آقا فرماندے نے تینوں اجازت نہیں تے میرے آقا علیہ السلام ایسنا واش روم دا انتظام کوئی نہیں تے میریاں تے تواڈیاں ماواں امہات المؤمنین منہ ننگیاں ہی بار پیشاب کرن واسطے جاندیاں نے تے جڑے یہودی نے بے کے مذاق کر دینے سیڈاں دے کھلو کے ان ماما پینوں گلاں کر دینے تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی کو لائے آکے آندے نے محبوبہ ساڈیاں بیٹیاں نے ساڈیاں ماما نے جدو انہاں کوئی گل کردا سانو بڑی تکلیف ہوندی ہے میری ماں پینوں جدو تسی اپنے سر ننگے کر کے تنگ لباس پہن کے جدو چوکاں دے اندر 23 مارچ اور 8 مارچ نو جاندیاں جے ادو ساڈے بھی دل دے اندر بڑی تکلیف ہوندی ہے اللہ نے کنی شان اس عورت نو عطا فرمائی ہے لیکن اپنا سارا کچھ ننگا کر کے بغیر پردے تو چوکاں دے اندر لگی پھر دی ہے آقا نو کہن لگے سونیا محبوبہ مینوں بڑی تکلیف ہوندی ہے میں چاہنا وا میریاں ماما پینا کرو نکل دیاں نے پردہ کر کے نکلیا کرن کسے غیر بندے دی نظر نہ پہ جائے حضرت عمر ایک گل پہ کر دینے تھوڑی دیری گزری ہے ادھر جبری اللہ دا قرآن لے کے آ گیا اللہ فرمان دینے یا ایوہ النبیو پھر کہہ دیو گومی ہو گیا جے کہہ دیو سبحان اللہ یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ فرمان دینے محبوبہ کہہ دیو آن والیاں میریاں ماما مومنہ پہنا تے جڑیاں توڑیاں صحابیات نے توڑیاں کردیاں بیویاں نے اے من جلابیبہن لمیاں لمیاں چادرہ لمے لمے برکے پاکے کرو باہر نکلیا کرن پردہ کریا کرن تاکہ اینا ڈونگا پردہ ہوئے کوئی غیر محرم بندہ کسے عورت دی طرف نہ ویکھے نظر نہ پہ جائے اللہ نے قرآن دے اندر پردے دیاں ایتا نازل کر دیتیاں نے اجے بھی نہیں ہو سمجھیا میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا صحابی ہے حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ نے میں بازار دے اندر گزریا ایک بی بی نے بڑی خوشبو لائی خوشبو جا رہی اللہ اللہ تو جدو میں حالت ویکھی کیونکہ میں نے تے حدیث آؤندی سی سیدنا ابو ہریرہ آندے نے میں نے بڑی تکلیف ہوئی میں درس دینا شروع کر دیتا میں آکھیا سن لو محبوب نے فرمایا کہ جیڑی بی بی خوشبو لا کے اپنے گھر چوں نکل دیئے جیڑے بندے تک او دی خوشبو جان دیئے اللہ ایک زنا دے برابر گناہ دے رجسٹر میں درج فرما دیں دے اللہ اللہ اور محبوب نے فرمایا او دی خوشبو ایک بندے نے محسوس کر لئی جڑی بی بی دی اور 40 دن تک نمازاں بھی پڑھے اللہ دی نماز ہی نہیں قبول کر دے 40 دن تک ایک بندے دے کول خوشبو گئی ہے 40 دن تک ہو دی کوئی نیکی اللہ نو قبول نہیں ایتھے تے 40 تو ہی بات جاندے نے سارا محلہ بھی خوشبو نال بھریا گیا پورا پنڈ بھریا گیا جدھر نو ویکھو ادھر خوشبوواں ہی خوشبوواں نے
حتیٰ کہ اللہ دا قرآن کہہ رہا ہے کہ جدو بی بی چلے اپنی اڈی زمین تے مار کے نہ چلے تاکہ اے دی اڈی دی آواز سن کے کوئی غیر محرم بندہ تیرے پیران دی طرف نہ ویکھے. ایسے تو اڈی والی جتی 5 انچ اچھی پائی ہوندی, ایڈی کو بی بی ہے تے ایڈی اچھی جتی پائی ہے تے 3 فٹ بندے تو انج اچھی نظر آوندی ہے. اللہ اللہ اسی آپ ہی لے کے دینے ہیں نا, آپ ہی لے کے دینے ہیں, ساڈا اپنا گناہ ہے. اسی جو نہ لے کے دئیے ماما بھیڑاں دی کی مجال ہے تواڈے کول انج دے سوال کر جان. اسلام دے مطابق لباس لے کے دیو, اسلام دے مطابق انہاں جتیاں پہناؤ. اللہ اللہ. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑی بی بی خشبو لا کے کر دی اندروں نکل دی ہے, جب تک فرضی غسل نہ کرے, غسل کرن تو بعد نماز پڑھ کے توبہ نہ کرے, اونی دیر تک اللہ دا کوئی عمل قبول نہیں کر دے. تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماندے نے 3 بندے ایسے نے کہ جنہاں نو جنت دی خوشبو حاصل ہونی کوئی نہیں. ہن 3 بندے ویکھیا جے کدی ایسی تے نہیں انہاں وچ شامل ہے کہ ساڈا تے نہیں انہاں وچ شمار ہے گا, ذرا ویکھیا جے. میرے آقا فرماندے نے سب تو پہلا حقوق الوالدین, سب تو پہلا وہ بندہ جڑا والدین دا نہ فرمان ہے وہ بھی جنت دے اندر داخل نہیں ہوئے گا, جنت دی خوشبو وہ بھی حاصل نہیں کر سکے گا. نمبر 2 میرے آقا فرماندے نے او انسان جڑا دیوس ہے, جڑا دیوس ہے, محبوب فرماندے نے والرجالو او بندہ جڑا عورتاں دی مشابت کردا ہے, عورتاں والے لباس پہندا ہے, ہتھاں تے مہندیاں لاندا ہے, پارلر دے اندر جاندا ہے جویں بیبیاں برویٹے منواندیاں نے اے بھی اپنی اوویں دیاں جناب برویٹے منوا لیندا ہے, میک اپ پورا اوویں ہی کردا ہے, بھاویں اندے اندر مولوی ہے تے بھاویں مفتی ہے تے بھاویں نمازی ہے, جیڑا بھی عورتاں دی مشابت کرے. میرے محبوب فرماندے نے ایسا بندہ عورتاں دی مشابت کرن والا, ایسی بی بی جڑی مرداں دی مشابت کرن والی ہے, قیامت والے دن اللہ اینوں بھی جنت اندر داخل نہیں ہون دین گے. نمبر 3 آپ فرماندے نے ودیوس, دیوس بندہ بھی جنت دے اندر داخل نہیں ہوئے گا. صحابہ دے نے اللہ دے نبی جی من دیوس, دیوس کون ہے؟ محبوب نے فرمایا ایسا بد نصیب او بندہ جدی ماں تے پین گھر دے اندر او دی بیوی پردہ نہیں کر دی, بغیر پردے تو باہر جاندی ہے, او بندہ دیوس ہے. اور دیوس دا عام پنجابی لفظ اے دا معنی ہے کہ وہ بندہ لعنتی ہے. اللہ دی بھی لعنت ہو دے تو ہوندی, رسول دی بھی لعنت ہے کہ جدی گھر والی جدی بہن اور بیٹی ماں گھر تو باہر نکل دی تے پردہ نہیں کر دی. اے دا ترجمہ انڈیا دے بہت بڑے ولی ہیں, چودھری نواب صدیق الحسن صاحب رحمت اللہ علیہ انج حدیث پڑھا رہے ہیں تے شاگرداں دے سامنے بیٹھے نے تے شاگرد کہن لگے نواب صاحب مینوں دسو اے دیوس دا ترجمہ ہی کر کے سانو سمجھا دیو. نواب صاحب کہن لگے پنڈ دے چودھری نے کہن لگے میرے او شاگردو جدوں میں اپنے گھر چو اپنی گھر والی نوں لے کے باہر جاواں تے میرے کولوں سوال کرے آجے میں دیوس دا معنی تانوں سمجھا دیواں گا. نواب صاحب صبح چو گھر دے وچوں باہر نکلدے نے, پیچھے بیوی بیٹھی ہے نال آپ بیٹھے نے, انج ٹر پیندے نے, بازار دے اندر شاگرد آ گئے نے, اس تاجی دیوس دا منو سانو سمجھا دے ہو. تے نواب صاحب فرماندے نے دیوس ویکھنا جے تے منو ہی ویکھ لو. شاگرد آندے نے استاد جی تسی اپنے آپ کیوں مخاطب ہو کے کہہ رہے ہو؟ آکھیا میری گھر والی اے ننگے منہ بیٹھی ہے, پردہ کوئی نہیں کر دی. محبوب نے فرمایا جدی گھر والی پردہ نہ کرے, جدی بیٹی پردہ نہ کرے, ماں پردہ نہ کرے, او بندہ دیوس ہے. میں او دیوس ہاں جدی گھر والی پردہ ہی کوئی نہیں کر دی. بیوی نو ساری گل سمجھ آ جاندی ہے. تاریخ والیاں لکھی آئے نواب صاحب دی گھر والی اینی ولیہ بنی کر بیٹھی ہی پورے قرآن دی تفسیر لکھ چڑھ دیاں نے. اللہ اللہ. میریاں ماما پہنوں انڈیا دے گلوکاراں دے نام بڑے ہوندے نے.
اسٹیج ڈرامے دی ایک ایک عورت دا نام سن لو تو دسن گیاں قرآن دی ایک آیت بھی نہیں آتی جڑیاں بیبیاں میرا جسم میری اپنا مرضی کہندیاں نا انہاں نوں نمازاں دے اوقات دا نہیں پتا انہاں نوں ترجمے دا نہیں پتا قرآن انہاں نوں نہیں آوندا پہلا کلمہ نہیں آوندا جڑیاں اپنی آزادی واسطے جناب دن رات جناب نعرے لا رہیاں نے اللہ اللہ تے میرے آقا فرماندے نے ایسا دیوس بندہ وہ بھی جنت دے اندر داخل نہیں ہوئے گا تے میرے آقا علیہ السلام ایک جنگ دے موقع ہوتے ایک بی بی او دا بیٹا شہید ہو جاندہ ہے ام خلاد اے دا نام ہے میری ماما پینا بھی سن لین اللہ اللہ پتہ چلیا اممہ جی ام خلاد نو تو آڈا بچہ جرا جنگ دے اندر شہید ہو گیا ہے ماں جی ام خلاد انج ٹردیاں میدان دے اندر پہنچی نے انج بیٹے دی چارپائی نو اٹھایا گیا ہے چارپائی اٹھا کے لے کے جا رہے ہیں جدو گلیاں دے وچوں دی گزرے لوگ سیڑا دے گلاں کر دینے پہ آندے نے لے پتر فوت ہو گیا ہے انہیں تے پردہ ہی کوئی نہیں اتاریا ماں جی میں خلاداں دیاں نے اور لوگ کو سن لو منو کہہ رہے جے پردہ نہیں لاندی اور میں اپنا بچہ شہید کروایا ہے میرے کو بچہ کھویا گیا ہے پر میں اپنی حیا نہیں کھوائی میری حیاؤں میں برقرار مینوں تسی تانے دین دے ہو مینوں اپنے پتر دیوں نہیں پرواہ نہیں جنی مینوں اپنے پردے دی پرواہ ہے مینوں اپنے پردے دی پرواہ ہے اپنے بچے دی پرواہ نہیں ہوتے شہید ہو گیا رب دی جنت دا مہمان بن گیا اللہ او دے بدلے مینوں بھی جنت عطا فرما دے گا تے جنت چوں ہٹ کے پردہ لا کے میں جہنم دا بالن بننا ہے اے ماں جی ام خلاد دے الفاظ نے دعا کر اللہ انج دیاں سیرتاں پڑھ کے ساڑیاں ماما پہنوں بھی اللہ سمجھ عطا فرما دے اللہ اللہ ایک بی بی نو مرگی دا دورہ پہندہ سی محبوب کو لائی آکے آندھی سونے ہو میرے واسطے دعا کرو اللہ شفا عطا فرما دے آقا فرماندے نے جے تے ایویں زندگی بسر کرنی ہے تے میں تیرے رب کو سوال کرنا اللہ تینوں اے دے بدلے جنت عطا فرمائے گا ہن جنت لینی ہوں کہ اے شفا لینی ہوں آکھیا اللہ دے نبی جی میں نے جنت ہی چاہی دی زندگی تے میں گزار لینی جی میں بھی گزری پر ایک دعا کر دے آجے جدو میری مرگی دا دورہ پہندہ ہے نا تے میرے منہ تو پردہ ہٹ جاندہ ہے محبوبہ جدو میں نے مرگی دا دورہ پوے میرے منہ تو پردہ نہ ہٹے اے نہیں دعا کر دے ہو محبوب نے دعا کی تھی صحابہ دے نے اللہ دی قسمیں سی اپنی اکھاں نال ویکھیا اس بی بی نو مرگی دا دورہ پہندہ سی پر منہ تو پردہ نہیں سی پیچھے ہٹ دا اللہ اللہ ایتھے گھر چ فوت کی ہوئی ہوئے وین پا رہی ہیں وال کھول کے سینہ پٹ رہی ہیں کوئی پرواہ ہی نہیں مولویاں تے ایویں بس مسئلے اپنے کولوں بنائے نے اپنے کولوں ہی بنائے نے جدوں سمجھنی نہیں گل کدی نہیں انہاں آکھیا کہ انڈیا نے اپنے کولوں گل بنائی ہے سائنس دی کتاب انہاں اپنے کولوں بنائی ہے جی انگلش دی کتاب ریاضی دی کتاب جی اے جڑیاں کتاباں دنیا نے اپنے کولوں انہاں نہیں کدی آکھیا جدوں بھی آئے گا قرآن دے متعلق اپنے کولوں بنایا حدیث جائے گا اپنے کولوں بنایا انا للہ و انا الیہ راجعون اللہ سانو دین دی سمجھ عطا فرما دے بڑے گناہگار بڑے سیاکار غلطیاں قدم قدم تے ہو جاندیاں نے آخری بات سمجھو میں اپنی بات نو ختم کر دیاں ایک نبی نے حضرت موسیٰ علیہ السلام اللہ اللہ مدین دے علاقے دی طرف گیا نا تے ایک حکومت دو سیڑ دے پہنا کھلوتیاں نے دو بیبیاں کھڑیاں نے انہاں نے پردہ کیتا ہویا تے جڑے بدماش گنڈے نوجوان نے ایسرا اپنیاں بکریاں نو پانی پلا رہے نے تے موسیٰ نبی ایک سیڑ دے ہو کے آندے نے اے میری ماں پہنو میں کنی دیر ہو گئی ہے تو انو ویکھ رہے ہیں اے سارے پانی پلا رہے نے تسی نکر تے لگ کے کھڑیاں دے کی گل مینوں بھی دسو تے پردے وچوں رو پیندیاں نے آندیاں نے اے اللہ والیاں ساڈا ماں جمیا ویر تے کوئی نہیں جڑا ساڈیاں بکریاں نو پانی پلاوے جڑا ساڈی مدد کرے اللہ اللہ ساڈی مدد کرنے والا نوجوان ویر کوئی نہیں باپ ہے وے تے اکھا تو نبی نہ ہے تے انجی بڑھا ہو گیا چار پائی تے لیٹے آئے پینڈ والے ساڈے باپ نو گلاں پڑیاں کر دینے ساڈے باپ نو تانے مار دینے ساڈے باپ دا ایک کوئی جرم تے قصور ہے ساڈا باپ ایک اللہ دی دعوت دیندہ ہے او دی یکتائی دا
اعلان کردا ہے اے ہی ساڈے باپ دا قصور ہے تے حضرت موسیٰ علیہ السلام انہاں بیبیاں دے کول کھڑے ہو جاندے نے آکھیا میری اماں او بہن تسی پریشان نہ ہویا جے میں تہاڈیاں بکریاں نو پانی پلاواں گا موسیٰ علیہ السلام اس طرح کھلو کے انتظار کردے نے انہاں نے جناب کنویں اُتے اپنی بکریاں نو پانی پلایا تے ٹکن اُتے رکھ کے آپ چلے جاندے نے تے موسیٰ علیہ السلام نے ایک کوئی ٹھڈا ماریا اور ٹکن جڑا اتوں کنویں تو لے کے دور جا ڈگدا ہے اللہ اللہ او ٹکن نو چکن واسطے 7 بندے لگ دے سن موسیٰ نبی نے ٹھڈا ماریا دور جا کے ڈگا انج پانی رج کے پلایا تے انج لے کے ٹر جاندیاں نے گھر دے اندر گئیاں تے حضرت شعیب علیہ السلام اپنی بیٹیاں نو پوچھ دے نے آج بکریاں نے پانی بڑا رج کے پیتا ہے اگے تے بھکھیاں گھر آ جاندیاں سن اج تے وکھیاں باہر نکلیاں نے کی گل ہے اے ابا جی ایک بڑا ہی سوہنا جوان سی نیک تے مخلص اکھاں انہیں نیویاں کر کے ساڈے وال ویکھیا بھی نہیں تے ایک سیر دے کھلو کے ساڈے نال گل کیتی سن کے نا تے انہیں بکریاں نو پانی پیا ابا جی اسی گھر دے اندر آ گئیاں شعیب نبی فرماندے نے اینی حیا والا ہو سکدا ہے تے رب دا نبی ہو سکدا ہے اللہ اللہ رب دا نبی اینی حیا والا ہو سکتا ہے اگر اینی حیا دے نال گل کر سکتا ہے تے رب دا نبی کر سکتا ہے اور دنیا تے کائنات تے کوئی انج دا بندہ نہیں جڑا حیا دے نال بولے حیا نال اکھ نیویں کر کے کسے نال گل کرے اللہ اللہ تے حضرت موسیٰ علیہ السلام انہاں نوں پوچھ دے نے موسیٰ آکھیا نی تسی او کلیاں کیوں مال چراون آئی پردے وچوں رو کر بولیاں اے شعیب نبی دیاں جائیاں اگے ہوندا سی نال ساڈے اے ساڈا ہی باپ پیارا موسیٰ آکھیا ہن نہیں ہوندا تے تہاڈا ہی باپ پیارا لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن نیک مخلص نیک مومنہ باب ساڈے اُتے آیا ہی ہن سخت ضعیف بڑے پا تے باب ساڈا ہن بڑھا ہویا جسے وچ کمزوری اسی دوویں پیڑاں بکریاں چاریاں تے ویر نہیں ساڈا کوئی اے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین لئی دیندا ایس گل پاروں جو باپ ساڈا کوئی رب دسیندا طرف جنگل دے ٹورتیاں نو طرف جنگل دے ٹورتیاں نو حضرت کرن دعائی تیاں بکریاں چارن گئیاں تیرے سبرد میں سائی اینی حیا دے نال موسیٰ نبی نے اینا اپنیاں بہناں دے نال گل کیتی تے تینوں مینوں پیغام دیتا محبوب فرماندے نے عورتاں جو حقوق اسلام نے آ کے دیتے نے جو مقام اسلام نے آ کے عورت نو دیتا ہے دنیا دا کوئی قانون نہیں دے سکدا اللہ کولو دعا ہے اللہ انہاں میریاں ماواں بہناں نو دین دی سمجھ عطا فرما دے اللہ انہاں میرے بھراواں نو بزرگاں نو اللہ نوجوان ساتھیاں نو بھی دین دی سمجھ عطا فرما دے اور دین دے مطابق منو توانو اللہ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین